Hello. حال
نالو سونیا اسی بے حال ہو گئے کوئی چارا خواب بھی ڈولتا نالو سونیا اسی بے حال یا رسول اللہ یا حبیب اللہ اگے ویری کیتاں نے مار دے سن ہن تے اپنے وی انہاں دے نال ہو گئے کدوں حیر دیدار دا پاونا اے اے کھاروں دی اوں کئی سال ہو گئے ہن تے کرم سردار تے شہید اے میرے کالیاں تو چٹے وال ہو گئے اجڑی نوں اجڑی نوں بسا جاوے Look.
بھائی گزارش ہے کہ بیٹھ جاؤ اے ڈبیاں کو ذرا ادھر ہو کے بیٹھ جاؤ مہربانی سارے کے گزارش ہے کہ بیٹھ جاؤ بیٹھ کے حضور دی Hello. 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 Hello.